بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، ہن اسی آ گئے آں فروٹ منڈی۔ تہانوں پتہ کہ اج 9 تاریخ ہے تے اتوار دا دن ہے، تے انشاءاللہ فروٹ والی سائیڈ توں ریٹ پچھاں گے فروٹ دا کہ فروٹ دا اج کل کی ریٹ جا رہیا ہے، کیونکہ اج اتوار ہے۔ اتوار نوں ظاہر ہے گھریلو گاہک نکلا ہوندا ہے، لوگ آئے ہوندے نیں، گھر دے گاہک ہوندے نیں، چھٹی ہوندی، لوکاں دا تھوڑا جیہا رش ہوندا ہے۔ ٹھیک ہے، ایہدے ریٹ شیٹ پچھاں گے کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں دا کی کی ریٹ ہے۔ تے برائے مہربانی ایہہ ضرور کیتا کرو کہ پوری ویڈیو ویکھی کرو، میرے دوسرے چینل تے گیا کرو اسلم گرین لائف تے، اوہدے وی تہانوں پتہ لگ جائے۔ تے پوری ویڈیو ویکھو گے تے تہانوں پتہ لگے گا کہ کیہڑی کیہڑی چیز فروٹ وچ مہنگی ہے، ٹھیک ہے نا۔ تے لاہور منڈی، بادامی باغ والی منڈی جیہڑی نا، اس منڈی وچ میں انشاءاللہ ریٹ لئی دین کہ ریٹ اس ٹائم کی چل رہیا ریٹ اس ٹائم، کیونکہ گنیری دا وی سیزن نہیں ہے، گنیری آؤٹ سیزن ہے، لیکن لوگ بنا کے ویچدے نیں۔ لالا، کی ریٹ ویچ رہے ہو؟ 300، 360 روپے کلو، 300 روپے دھڑی، 60 روپے کلو جیہڑا نا گنیری the rate ہے۔ حالانکہ تھوڑی جیہی آؤٹ سیزن ہے، کیونکہ اگے سیزن تاں ہوندا ہے اصل گرمی وچ، لیکن اج کل تہانوں پتہ ہے کہ رزق روٹی کماونا بڑی اوکھی ہو گئی ہے۔ بڑے حالات جیہڑے نا اس ٹائم۔ ہاں، اصل مسئلہ ایہہ بنا ہویا کہ جیہڑیاں باہر ریڑھیاں دا مسئلہ بن گیا نا، اوہ سب توں وڈا جیہڑا نا اس ٹائم عوام نوں دقت آ رہی ہے۔ تے باقی انشاءاللہ کوشش کری جائے دا۔ لالا، کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی، 300 روپے دھڑی، ایہہ وی 300 یعنی کہ 60 روپے کلو جیہڑا۔ میری جان، کی ریٹ لایا؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ میں کہیا سر، کی ریٹ لایا ہے؟ ہاں، ٹھیک ہے جی، اتنا زیادہ نہیں۔ اچھا، باقی امرود اچھا ہے، انار ماڑا نہیں ہے، زیادہ نہیں ماڑا۔ ویکھو نا، بہترین ہیگا، لیکن ایہہ 700 روپے کلو دے رہے، ٹھیک ہے نا۔ لیکن جیہڑا چنگا بہترین ہے نا، اوہ 1000 روپے، لیکن ایہہ 19 20 دا فرق ہے بس، کیونکہ اس ٹائم ایہہ 700 روپے کلو دے رہے۔ 3500 دی دھڑی، ہاں جی۔ حاجی صاحب، گولا ہے کہ سندر خانی؟ کنے دا گولا؟ 500 روپے کلو۔ تے سنگھاڑا کی دے رہے؟ بڑا زبردست سنگھاڑا۔ 500 روپے دھڑی، صاف ستھرا، صاف پانی دا سنگھاڑا جیہڑا نا 500 روپے دھڑی ہے اس ٹائم دے رہے۔ باقی ماشاءاللہ رونق لگی ہوئی، سودے اچھے، جدوں زیادہ سودے ہون تے کچھ نرمی وی ہوندی ہے، لیکن اج جیہڑا نا اتوار ہے، اتوار دی وجہ توں تھوڑا جیہا سودے جیہڑا نا تیزی ہوندی، کیونکہ جدوں گھریلو گاہک نکلیا ہوندا ہے نا، تے فیر تھوڑی جیہی تیزی محسوس ہوندی ہے۔ لالا جی، خربوزہ کی ریٹ ہے؟ 150 روپے کلو۔ 150 روپے کلو، 750 نوں دھڑی یعنی کہ پیندا۔ 150 نوں کلو ہووے تے 750 نوں جیہڑا نا پیندا۔ امرود والی سائیڈ تے ویکھو کنا رش ہے، کیونکہ اوہ ظاہر ہے اتوار ہیگا، اتوار نوں فیر ہر بندہ نکلیا ہوندا ہے اس ٹائم۔ تے اس ٹائم جیہڑا نا ماشاءاللہ رونق پوری لگی ہوئی ہے۔ لالا، کی حال ہے؟ ٹھیک ہو؟ شکر اللہ کا کرم، تم کیسے؟ اور خوش، اللہ کا شکر۔ ٹھیک ٹھاک۔ بارشاں بند ہو گئیاں۔ انشاءاللہ۔ ماشاءاللہ۔ لالا جی، کنے کنے دی چھلی؟ ایہہ چھلی ہے 1600 روپے۔ 1600 روپے۔ مہنگا ہو گیا امرود کہ سستا ہویا؟ مہنگا ہو گیا۔ مہنگا ہو گیا۔ 1600 روپے دی چھلی ہے۔ ایہدا وزن تقریباً 12، 14 کلو ہوندا ہے۔ ٹوٹل 12، 14 کلو وزن ہوندا ہے۔ تے کہندے نیں کہ امرود جیہڑا نا تھوڑا جیہا گھٹ گیا، آ جائے گا امرود انشاءاللہ۔ او خیر ہووے تیری۔ 80 دانہ 350 روپیہ، برانڈ موسمی 80 دانہ۔ ایہہ ذرا چھوٹا مال ہے۔ چھوٹا مال ہے، جیہڑا اصل مال ہے نا، اصل مال دا انشاءاللہ تہانوں تھوڑی دیر بعد میں ریٹ دینا۔ اج امرود وکے 2000، 2200، 2400 دے۔ ہاں، اج تھوڑا جیہا مہنگا ہویا ہے، پکی گل ہے۔ باقی انشاءاللہ ایہہ چیز ہوندی، چیز دا کوئی پتہ نہیں ہوندا، کسے وقت وی ودھ گھٹ ہو سکدی ہوندی ہے، کیونکہ تھوڑی چیز زیادہ آئی نہیں تے چیز سستی ہو گئی، تھوڑی چیز گھٹ آئی نہیں تے چیز فیر وی مہنگی ہو گئی۔ بس ایہی مسئلہ ہوندا ہے۔ اچھا، جیہڑیاں ایہہ ٹوکریاں بدھیاں ہوئیاں نا، ایہہ ٹوکریاں چھوٹیاں منڈیاں تے جاندیاں نیں، ایہہ وڈیاں منڈیاں نہیں، چھوٹی منڈی تے ایتھوں ہی لوک خرید کے لے جاندے نیں، اگے جا کے فیر چھوٹیاں منڈیاں تے سیل کردے نیں، تھوڑا مہنگا کر کے ویچدے نیں۔ ٹھیک ہے، باقی اج لوک جیہڑا نا، جنے وی وپاری ہن، وپاری کہندے نیں کہ اج تھوڑا جیہا امرود جیہڑا نا مہنگا ہویا ہے، تھوڑا جیہا اگے نالوں جیہڑا نا مہنگا ہویا ہے، کیونکہ گھٹ آیا ہے تے گھٹ آن دی وجہ توں جیہڑا نا امرود تھوڑا جیہا مہنگا ہو گیا۔ اگے دا پتہ نہیں ہے کہ 450 وکدی کہ نہیں وکدی، لیکن ایس ٹائم ایہہ جیہڑا نا 450 نوں، 450 نوں گریپ فروٹ 18 دا، 18 دا۔ دیکھو جی، ایہہ حالات جیہڑا نا ایس ٹائم منڈی دا ہے۔ اجے مالٹا نہیں آیا، انشاءاللہ مالٹا آئے گا، فیر اصل زیادہ صورتحال پتہ لگے گی کہ اصل صورتحال کی بندی ہے۔ ٹھیک ہے، ہاں، جیہڑی ایس ٹائم ہیگی دوسری موسمی، موسمی the rate we جیہڑا نا اج تیز ہیگا، کیونکہ اتوار ہے۔ اتوار نوں ویسے جیہڑا گاہک نکلیا ہوندا ہے، گھر دا گاہک وی ہوندا ہے۔ ظاہر ہے اج جیہڑی موسمی وکدی سی نا 500 نوں، اج اوہ 650 تے ہے، 600 تے ہے، 550 تے ہے۔ انگوٹھیاں وی اچھی گل ہے، ہاں، اچھی انگوٹھی۔ ویکھو جی، میں دوسرے گیٹ تے آ گیا۔ انشاءاللہ فیر زندگی رہی تاں فیر ملاں گے، فیر کسے نہ کسے چیز دا تہانوں ریٹ انشاءاللہ دساں گے، کوشش کراں گے۔ سر، جدوں چیز مہنگی، گاہک خوش ہوندا ہے، جیہڑا ویچن والا، ظاہر ہے اوہدی وی محنت پوری ہوندی۔ اگر چیز سستی ہووے، اک چیز مثال، اوہناں دی محنت پچھے ویہندے نیں، اوہ کس ٹائم اٹھیندے ہونے نیں، کس ٹائم پانی لاندے ہونے، کس ٹائم اوہ کھاد سب کچھ کردے ہونے نیں۔ ظاہر ہے فیر ایس ٹائم میں اس ٹائم جاپانی کا آخری سیزن، 2-3 دن کا مہمان رہ گیا۔ جی۔ وہ تو وہ 4 دن کا مہمان ہے۔ جاپانی مکے گا، اگلے سال انشاءاللہ زندگی ہو تو پھر جاپانی آئے گا۔ دکان نمبر 109۔ سر، ایس ٹائم کی ریٹ جا رہا ہے؟ اس ٹائم تو بھائی جاپانی کا ریٹ ہے 700-800 سے لے کر 12، 13، 14، 1500 تک۔ ٹھیک ہو گیا سر۔ بس 2-3 دن، 2-3 دن دا مکان۔ مہمان ہے وہ تو وہ 4 دن کا۔ پھر انشاءاللہ اگلے سال انشاءاللہ زندگی ہو تو پھر جاپانی آئے گا۔ انشاءاللہ جی، گل زندگی نال، ایہدے چ کوئی شک نہیں ہے جی۔ گل زندگی نال، ایہدے چ کوئی شک نہیں۔ میں کہیا سر، چکور دا کی ریٹ ہے؟ چکور the rate ہے 1200، 1300، 1400۔ کیونکہ اصل گاہک تاں پچھدا چکور نوں، دوسرے ڈبے نوں تاں کوئی اج کل جلدی نہیں پچھدا۔ سر، جیہڑا مال صحیح خریدن والا نا، چکور ہی لوے گا، حالانکہ ہوندا سنگل ریٹ، ٹھیک ہے نا، وزن وی ایہہ ڈبے نالوں اوہدا زیادہ ہوندا ہے۔ ڈبے چ 5 کلو ہوندا، اوہدے 5.5، 6 وی نکل آندا ہے۔ چوکور میں مال خراب نہیں ہو رہا ہے، اینڈ ہے، اس وجہ سے چوکور آج کل بک رہے ہیں۔ ٹھیک ہو گیا۔ اور مہنگا ہے اج امرود، مہنگا ہے۔ امرود ہویا اج۔ جی، اج ایہدے چ کوئی شک نہیں، اج امرود۔ ایہہ 600-700 دا نگ سی کل پرسوں، اج 2000، 1500 دا نگ ہویا ہے۔ اج 180، 90، 200 پے رہیا ہے۔ ہاں جی، امرود ٹھیک ہے نا؟ مہنگے ہو گئے نیں اج دیہاڑی دے وچ۔ بس سر، چیز ہے نا، تھوڑی زیادہ آ گئی، سستی ہو گئی، تھوڑی کم آئی، مہنگی ہو گئی۔ ایہہ چیز ہے نا، اصل رولا ایہہ ہے۔ ماشاءاللہ جی، ہن اسی جیہڑا نا موسمی والی سائیڈ تے آ گئے آں کہ موسمی والی سائیڈ تے پتہ کریے کہ موسمی والی سائیڈ تے کی حساب کتاب جیہڑا نا موسمی دا چلدا پیا۔ ٹھیک ہے، باقی مونگ پھلی کڈھی ہوئی لینی یا دوسرے مکئی دے دانے لینے تے اوہ وی ایتھے ملدے نیں، ٹھیک ہے نا، مونگ پھلی۔ کیونکہ ہن موسمی والی سائیڈ تے پتہ لگے کہ موسمی دا کی حساب کتاب ایس ٹائم جا رہیا ہے، کیونکہ جیہڑا اسی پچھے پچھی ہے، اوہناں دا ہور حساب کتاب سی، 450 کہہ رہے، لیکن اگے دا پتہ کریے کہ اگے موسمی کی۔ آہستہ آہستہ ویکھو نا، ہن کلر وی جیہڑا نا کڈھدی آندی، کیونکہ اسی اس بندے دا پتہ کرنے آں کہ جیہدے تے اسی مطمئن ہوئیے کہ ایہہ ریٹ بالکل زبردست ریٹ ہن، صحیح ریٹ جیہڑے نا دیندے نیں۔ اج the routine دے مطابق جیہڑی موسمی، کیونکہ اوہدے وچ 60 دانہ وی ہے، 80 دانہ وی ہے، 100 دانہ وی ہے۔ آ وے، 80 دانہ ہے کہ 100؟ 80 کہ 100؟ تے 100 دانہ کنے دی؟ کنے کو دی تقریباً اندازاً؟ اچھا، 400، 450 دی جیہڑا نا۔ اگے فروٹر آیا، فروٹر دا پچھ رہے۔ اور سر کی ہے؟ میں کہیا سر فروٹر کی ریٹ دے رہے؟ 500-600 روپے دا 80 دانہ، ٹھیک ہے نا؟ کیونکہ فروٹر تہانوں پتہ کہ ایڈا زیادہ جیہڑا نا فیر اوہ اجے پہلا پہلا پھل ہیگا تے پہلا پہلا پھل فیر تے ایہو ہی حساب کتاب نال وکدا ہے۔ جدوں اچھا فروٹر آیا نا تے فیر اچھے دا وی انشاءاللہ جیہڑا نا کوشش کراں گے ریٹ the, ٹھیک ہے نا؟ تے ایتھوں تہانوں اصل جیہڑا ریٹ ہے نا اوہ لے کے دینے آں کہ اصل ریٹ کی ہے ایس ٹائم، کیونکہ جدوں تہانوں اصل ریٹ مل جائے گا فیر تہانوں پتہ لگ جائے گا کہ کی حالات۔ واہ جانی واہ۔ میں کہیا کی ریٹ شیٹ اج لایا اے؟ ریٹ وڈی جالی 650 دی تے چھوٹی جالی 600 دی۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ چھوٹی جالی اے، 600 روپے دی اے، وڈی جالی۔ 60 دانہ؟ 48 دانہ۔ 48 دانہ۔ ایدھر جے۔ اچھا۔ ساڈے مگر۔ 60 دانہ۔ 650۔ ایس ٹائم جیہڑا چنگے ہن، 650 روپیہ چلدا پیا ایس ٹائم۔ یعنی کہ 110 روپے جیہڑا نا پے رہی، 110 وی پے رہی، 105 وی پے رہی اے۔ ٹھیک اے، ایہہ ریٹ اصل جیہڑا اچھے ریٹ جیہڑے ہوندے نا، جیہڑے صحیح جینوئن ریٹ ہوندا اے نا، اسی اوہناں لینے آں دوسریاں کولوں۔ ایس ٹائم کھڑیاں کولوں بھئی ریٹ کی اے ایس ٹائم۔ دیکھو نا، چنگی موسمی جیہڑا نا ایس ٹائم اوندا 650، 550، تقریباً 600، بس ایہہ ریٹ چلدا پیا۔ ایہہ ویکھو، جیہڑا چنگا فروٹر اے، 820 روپے دا، 60 دانے۔ بس دو رہ گئی نیں بس۔ ختم اینڈ۔ مٹھا دانا بڑا ویچیا مٹھا۔ 600 پورا لوا دیاں گا بچے تینوں بس۔ نہیں، اس توں گھٹ نہیں لگنا۔ تیری مہربانی، میں ناجائز پیسے نہیں لیندا پیا۔ میرے دانے گھٹ نہیں نکلے، چار دانے فالتو پاؤنا۔ ایہہ جیہڑی گل ہن کیتی نا، اوہ صحیح کیتی۔ لوکی گھٹ دانے پاؤندے پئے نا، 50 تھلے ویچ دیندے نیں۔ لالا، ایہہ اصل اے رولا، ایہہ نہیں اے۔ چار دانے فالتو نکلن گے، گن لو، اگر نہ گھٹ ودھ نکلن۔ چل، چل، 10 یار۔ فیر اوہی گل کر۔ میں پانی دا اوہ چھڈاں۔ چلو بھرا، توں راضی ہوئی۔ 50 روپیہ چھڈیا جی، حاجی صاحب۔ چلو۔ حاجی صاحب۔ ہاں جی۔ ایہہ 850 روپے۔ رفیق چونگ نے بھیجیا جی۔ رفیق چونگ دیاں پنج 60 دا۔ 800 روپیہ فروٹر، جیہڑا اچھا فروٹر اے نا، اوندا 800 روپیہ ریٹ اے۔ ادھر پچھے پا لا۔ 600 روپیہ اوہناں اینڈ کیتا اے، یعنی کہ اینڈ جیہڑا نا 600 روپیہ 60 دانے دا، 60 دانہ تے 48 دانہ، ایندا ریٹ اکو ہوندا اے۔ گریپ فروٹ، موسمی یا دوسرا ہو گیا شکری مالٹا، ایندا ریٹ تقریباً لگ بھگ اکو جیہا جاندا اے۔ کوئی 10، 12، 10، 20 دا بس صرف فرق ہوندا اے، لیکن زیادہ فرق نہیں ہوندا اس چیز دا۔ ایہہ صرف اینا تک ہی جاندا اے۔ کی گل اے سر، وارے چ نہیں آ رہیا کہ وارے چ آ رہیا؟ سر، لے لیا۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ٹھیک ہو گیا، زبردست اے۔ اچھا، تسی یقین جانو، باہر جیہڑا نا، باہر ایہہ 250 روپے ویچدے پئے، ایتھے 110 روپے پے رہی اے تے فیر وی روندے نیں۔ تے قسم والی گل اے کہ میں پرسوں چوتھ پچھیا، اک بندہ ویچدا پیا سی، منڈی دے وچ ہی ویچدا پیا سی، اوہنے مینوں 250 روپیہ دسیا۔ اگے بہتر خدا جاندا کہ اگے کی ہو رہیا۔ لیکن ایتھے کہن گے جی بہت مہنگا، بہت مہنگا اے۔ جدوں آپ ویچن گے تے کہن گے جی 250 توں تھلے تے دینی نہیں درجن۔ ہاں جی؟ اچھا۔ اللہ معاف۔ سر، ساریاں نوں دسو نا کہ ڈینگی ہو رہیا اے، موسمی لازمی کھاؤ، علاج اے ایندا۔ مینوں آپ ہویا سی، جوس پیو جنا۔ جنا وی جوس ہو سکدا اے نا۔ ویکھو نا، موسمی دا جوس یا ہو گیا دوسرا ایندا۔ موسمی دا پیو، مٹھا تے ختم ہو گیا۔ جی سر، اک ایہہ وی اے تے دوسرا پپیتے دا پتر۔ ہاں، اوہ وی ٹھیک اے۔ اوہ بالکل لازمی، ایہہ چیزاں، ہاں، پپیتا وی کھاؤ، ایہہ چیزاں لازمی رکھو۔ ڈینگی دے بارے ویکھو نا، دسدے نیں ڈاکٹر وی، تہانوں پتہ اوہ دسدے نیں، ایہہ چیزاں لازمی گھر وچ رکھنیاں چاہیدیاں نیں۔ کیونکہ ڈینگی دا پتر، دوسرا پپیتے دا پتر اکثر وی جیہڑا منڈی وچ نا، اوہ وچارے مفت دے رہے نیں۔ یار، ڈینگی دا جیہڑا نا بچاؤ کرو، ڈینگی دا بچاؤ کرو۔ تے لازمی ایہو جہیاں چیزاں گھر وچ رکھیاں کرو بچیاں واسطے۔ باقی انشاءاللہ جیہڑا اج the rate ہے، سر، اج کل ڈینگی بڑا ہو رہیا نا۔ ڈینگی بہت ہے، موسمی زیادہ رکھیا۔ ہاں، موسمی تاں زیادہ ہے نا، ظاہر ہے ڈاکٹر دسدے نیں، لیکن ایہدے رجوع نہیں کردی عوام، رجوع نہیں۔ عوام کہندی 800، 900، 900 اور 900 والا ٹیکہ لواؤ، 900 والا ٹیکہ۔ ہیں؟ موسمی جیہڑی، موسمی ایسی چیز ہے، ایہہ ڈینگی دا جوڑ توڑ ہے۔ جوڑ توڑ نہیں، الحمدللہ میرے مالک دا شکر، ایہدے شفا ہے۔ شفا ہے، یعنی جوڑ توڑ۔ ٹھیک ہے نا؟ لازمی پینا چاہیے۔ ہاں، پپیتا کھاؤ، موسمی دا جوس پیو۔ ہاں جی۔ سیب دا جوس پیو۔ ٹھیک ہے، ایہدے نال خون پیدا کردی تے خون دی کمی اوہ کردا ہے۔ بالکل، ایہہ گل ظاہر ہے، اوہ ساڑدا تاں ہے نا۔ ہاں جی، خون، ایہہ گل۔ خون پیدا کردا ہے۔ میں کہیا اج چھوٹے باؤ نوں وی نال لیاندا ہے۔ ایہہ حالات ہے منڈی دے۔ ایہہ حالات ہے۔ اس ٹائم جیہڑی چنگی موسمی ہے نا، چنگی موسمی، اوندا ریٹ 650، 600، ایہہ ریٹ ہے۔ جیہڑی ہلکی پھلکی ہے، اوندا ریٹ 450، 500، ایہہ ریٹ ایس ٹائم جیہڑا نا موسمی دا جا رہیا۔ باقی اجے مالٹا نہیں آیا، بس اجے کھٹیاں ہی آئیاں۔ ہو سکدا ہے کہ کتے مالٹا آیا ہویا تے فیر انشاءاللہ تہانوں دکھاواں گے۔